حکم ایک شعر جائے بچے نے فرمائش کی تھی اس بعد قبلہ چشتی صاحب دا خطاب کہ نبی تے دشمن نو تاڑ ویکھو انہاں دی شفقت نہ شعر یاد دیوائے جڑا بندہ ساری زندگی نہیں بولے انشاءاللہ اج بولے گا سبحان اللہ چشتی صاحب نبی تے دشمن نو تاڑ ویکھو تے حلیہ اس دا بگاڑ ویکھو میں ویکھنا چاہنا کیڑا بندہ سوال لگاندا ہے نبی تے دشمن نو تاڑ ویکھو تے حلیہ اس دا بگاڑ ویکھو نبی دے نال تو چڑھدا رہندا جنت منگدا وی تھاڑ ویکھو پھر پڑھا نبی تے دشمن نو تاڑ ویکھو قبلہ چشتی صاحب تے حلیہ اس دا بگاڑ ویکھو نبی دے نال تو چڑھدا رہندا ہے جنت منگدا وی تھاڑ ویکھو جدوں نات نبی دی پڑھیے تیرے متھے تے پوندا وٹے جدوں ماری نعرہ رسالت دا تیرے سینے تے وجدی سٹ ہونی وٹئی پیچھے ہٹا نہ کر ایمان چٹے نہ تبے معاشر تے ان کو کسے دی وداعت کٹیندا جاتے نہ تبے معاشر تے انج کٹی سے جویں دانت کٹیندا جاتے دعوت محبت دعوت خطابت میرے مسلک رضا کا حسین صدا کا اور عظیم بہار عقیدہ وفا اور عقیدہ رضا مبلغ اسلام وکیل اہل بیت صحابہ فیض خوشادان اور عظیم نقطدان حضرت علامہ مولانا غلام عباس چشتی صاحب ماحول بہشتی ہے نعرہ لا نعرہ تکبیر ہاتھ چکو جگہ بازو سلامت نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری لبیک کھڑے ہو کے لبیک اٹھ جاؤ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ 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 عمر دراز تشریف مالک تعالی سلام اور تا قیامت جیتے رہو جی